نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم سے پہلے دعائیہ کلمات ہوں گے۔ اے مولا تیرے سامنے ہے ذرہ ذرہ، تیری ذات واقف حال ہے۔ اے مولا تیرے سامنے ہے ذرہ ذرہ، تیری ذات واقف حال ہے۔ میں برا سہی مجھے بخش دے، میرے دل کو سخت ملال ہے۔ میری نیند آنکھوں سے دور ہے، میرا ماضی اتنا خراب ہے۔ اے مولا تجھے اختیار ہے سب کا سب، تجھے اختیار ہے سب کا سب، میرا تجھ سے اتنا سوال ہے۔ تو معاف کر تو کریم ہے، تو معاف کر تو کریم ہے، تو رب ذوالجلال ہے، تو رب ذوالجلال ہے۔ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ مدنی دی پیروی کر راضی خدا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ رب دے پیغام لے کے کل انبیاء کول آیا، رب دے پیغام لے کے کل انبیاء کول آیا۔ جبریل نو خدا نے کل ملکتوں ہے بتایا، رب دے پیغام لے کے کل انبیاء کول آیا۔ جبریل نو خدا نے کل ملکتوں ہے بتایا۔ واگا پکڑ کے تینوں، واگا پکڑ کے تینوں اگے کھڑا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ دنیا دے مسلکاں دی اس جگ تے لہ تلاشی، دنیا دے مسلکاں دی اس جگ تے لہ تلاشی۔ ہر مسلک دے اندر کمزار نظر آسی، دنیا دے مسلکاں دی اس جگ تے لہ تلاشی۔ ہر مسلک دے اندر کمزار نظر آسی۔ اہل توحید مسلک، اہل حدیث مسلک سب تو کھرا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے، سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے، ایک سان دے وچ کھڑے 17 بنانے والے، سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے، ایک سان دے وچ کھڑے 17 بنانے والے۔ مدنی برات والا، مدنی برات والا کے کھرا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ مدنی دی پیروی کر راضی خدا ملے گا، سنت دا